ملک انہاں دے علم وچ اضافہ کرے انہاں دی آمد تو پہلے انہاں دے استاد دا اور اپنے دادا استاد دا شعر انہاں دے استاد دے میرے دادا استاد دے میرے استاد دے استاد مار صاحب میں بابے رات صبر دا شعر پیش کر رہا کہ جناب بڑی مہربانی چودھری بابر گوندر صاحب تشریف لے بڑی مہربانی ایک شعر توفیق بابے رات صبر سائیں دا حق نواز کہ اللہ پاک کمینے لوگاں نو سنگتی لاجواب اللہ پاک کمینے لوگاں نو سنگتی لاجواب نہ دے وے کسے گھٹیا سوچ دے مالک نو رب زر تے مال دے نفع گھاٹے توفیق نفع گھاٹے زندگی آندے رہتے گھاٹے رب ہر سال دے وے خوددار انسان نو راستہ سفر اللہ پاک زوال نہ دے وے استقبال کرنا تشریف لے جناب مار سلطان علی لکس ہے جناب مار سلطان علی لکس ہے بسم اللہ الرحمن الرحیم تمام محفل مار سلطان علی لکس کا حکم برے سلام دو دوڑے حکم ہے جناب مخلوق اپنی کو ماں تو ود کے اللہ پاک پیار کرندہ ہے ملک نصیر امان صاحب پنجاب رینجر پولیس واقع بادہ لاہور مخلوق اپنی کو ماں تو ود کے اللہ پاک پیار کرندہ ہے انسان خطا دا پتلا ہے غلطی کئی بار کرندہ ہے شاکر صاحب بھلنے ہوئی بھی ویکھے جام پہنچے جدہ کرم غفار کرندہ ہے رب چاہے تصور آبا بیلا تو ہاتھی مسوار کرندہ ہے مہربانی بھٹی صاحب زار مال جگی نہیں ترکے نہیں کوئی ترکہ سجڑ بھی ہوندے مہربانی زار مال جگی نہیں ترکے نہیں کوئی ترکہ سجڑ بھی ہوندے جدہ یک یا مخ خلاف ہوئے من بھور اچ بیڑے پہنگے تو سنگی وقت وقت چھوڑ وئی بندے دکھ تو بک بک روندے سلطان زوال یاد رکھی بندے نسلی مگر کھلوندے مہربانی جناب لایا پیار دا بوٹا تیری سنگت دی بوئے تے کئی سکھ دی چھاں بن ویسی اس سے آستے خون جگر دا لایا کئی ٹیک تے باں بن ویسی گمنام ساڑھا سنگتا میں کسے موسم نام بن ویسی او دی نا تے کچھ سلطان بیٹھے کدی نا ہاں بن ویسی آخری دوڑا گلی جدن ہنیری نفرتی میرے کر کے سجن جدا گئی گلی جدن ہنیری نفرتی میرے کر کے سجن جدا گئی زندگی دے سکھ تقسیم ہو گئے ذمہ دکھ سلطان دلا گئی تروندہ رانا اس نے آرام پہ ہر آس امید بجا گئی ایک نکی جائی غلطی سجنا دی دے جرت تو ڈھیر سزا گئی اسی کل زم بٹی صاحب تھوڑی دا اسی کل زم ہجرت بس گیا جندہ یار کنارے کوئی نہیں اسی کل زم ہجرت بس گیا جندہ یار کنارے کوئی نہیں کائنات تے رولے نو جندہ آن سہارے کوئی نہیں اے نچوڑ میری زندگی دا بارش تو بارہ کوئی نہیں سلطان کو رب دی دھرتی تے تباد کے پیارے کوئی نہیں زمانہ بڑے شوق سے سن رہا تھا ہم ہی سو گئے داستان کے